میرے واجب الاحترام قابل صد احترام عزیز دوستوں، بزرگوں، بھائیوں، میں نے آپ حضرات کے سامنے قرآن پاک کی مختلف جگہ سے 2 آیات کا کچھ حصہ تلاوت کیا ہے۔ دعا ہے کہ اللہ کے عالم مجھ جیسے کم علم کم فہم نو شرح صدر دے نال اور اپنے فضل و کرم دے نال حق تے سچ کہن دی توفیق عطا فرمائے۔ جیڑی بھی گل عرض کیتی جائے دعا ہے اللہ مینوں تھانوں سارے اس تے عمل دی بھی توفیق عطا فرمائے۔ میرے بھائیو، دوستو، بزرگوں، اللہ پاک نے قرآن پاک فرمائے کہ جدوں بھی تھوڑے اتے کوئی پریشانی ہوندی ہے، کوئی مصیبت ہوندی ہے، کوئی تکلیف ہوندی ہے، دنیا دا نظام جدوں بگڑ جاندا ہے، یہ بگڑدا کیوں ہے، یہ بگڑن دی وجہ کی ہے، پھر اگر کسی نے سدھا کرنا ہوئے تو سدھا کس طرح کیتا جا سکتا ہے۔ تو 2 مختلف موقعوں دے اتے قرآن پاک نے اور کئی جگہ تے بیان کیتے ہیں، لیکن مجدی تلاوت جڑی میں کیتی ہے قرآن پاک سے 2 آیات مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتے۔ پہلے اللہ فرماندے نے وما اصابکم من مصیبہ، تھانوں کوئی بھی پریشانی، کوئی بھی جناب علی تکلیف پہنچ دیئے، مصیبت پہنچ دیئے، کوئی آفت آ جان دیئے، فرمایا کہ فابما کسبت ایدیکم، اے جیڑی تھوڑے اتے مصیبت پریشانی ہوندی ہے تھوڑے اپنے عملان دی وجہ تو ہوندی ہے۔ پھر دوسری جگہ تے قرآن نے فرمایا ظہر الفساد فی البر والبحر، فرمایا کہ جدوں زمین دے اتے فساد آ جائے، کوئی فتنہ برپا ہو جاوے، نظام درم برم ہو جاوے، تو قرآن نے پھر وہی جملے بولے، فرمایا کہ جدوں فساد ہوندا ہے صرف خشکی تے نہیں ہوندا، جڑے سمندراں چ رہن والے نے انہاں اتے بھی فساد ہوندا ہے، انہاں دا نظام بھی درم برم ہو جاندا ہے۔ کیوں ہوندا ہے؟ اللہ نے پھر وہی لفظ بولے بما کسبت ایدیکم الناس، فرمایا کہ جڑا نظام تھوڑے اتے حالات ہوندے نے یہ دی وجہ اے ہے کہ تھوڑے اپنے عملاں تھوڑے اپنے جناب علی کیتے ہوئے کماں دی وجہ تو تھوڑے اتے اللہ دی ذات نظام نافذ کر دین دن۔ پمپ سولر تن چلدا پہ بند کرو، سولر چلدا۔ فرمایا جڑا عمل جڑا کوئی دنیا دا نظام درم برم ہوندا ہے، فرمایا تھوڑے عملاں دی وجہ تو ہوندا ہے۔ بما کسبت ایدیکم، اچھا اللہ پریشانی آئی، فرمایا ہاں پریشانی ہوندی ہے، کوئی تکلیف کوئی مصیبت ہوندی ہے۔ یہ گل میں اس واسطے کردا پیا، موضوع اس واسطے میں بیان کردا پیا، اج کوئی بندہ بھی اگر موبائل اٹھا لوے، کوئی بندہ بھی اگر ٹی وی اٹھائے، کوئی خبر سنے، ہر خبر دے اتے لکھے ہویا فلاں جگہ تے فلاں بندے نے جناب علی تنگ آ کے خودکشی کر لئی، فلاں بندے نے جناب علی پریشان ہو کے اپنے بیوی بچیاں نو جلا دیتا، فلاں بندے نے کوئی گولیاں کھا لیاں، فلاں بندے نے اس طرح حالات تنگ ہو گئے کہ جناب علی ایک آدمی گھر آئے کچھ کما کے صبح تو شام تک ریڑھی لا کے کھلوتے، شام نو گھر آیا چند پیسے آئے نے، گھر آیا بل ہزاراں دی تعداد نال 10-20 ہزار بل آ گیا، ادھر مالک آ گیا ایک مکان دا کرایہ دے، ادھر گھر والے تڑپ دے پہ کھان کوئی چیز کچھ نہیں، جیڑا ریڑھی تو کما کے لایا دکان تے گئے گولیاں لے کے بچیاں نو بھی دتیاں آپ بھی لے کے خودکشی کر گیا۔ کسے جگہ تے جناب علی عورت اپنے بچیاں نو لے کے دریا سمندر چھلانگ پہ مار دی ہے، اپنی زندگی دا خاتمہ کر دی پئی ہے۔ یعنی دن بدن حالات نازک تو نازک آ رہے نے، حالات بدتر تو بدتر آ رہے نے، اور مستقبل بھی کوئی اچھا نظر نہیں آ رہا۔ اس طرح دے حالات بن چکے نے کہ ہر بندہ پریشان، جیدہ پہلے کچھ گزارا چلدا سی وہ بھی کہندا جی پریشان ہے، ہن گزارا بھی نہیں ہو رہا، کما رہے پتہ نہیں چلدا پیا کتھے جا رہے ہیں کتھوں آ رہے ہیں، دکاندار دکان صبح تو شام تک بیٹھ دے نے کہندے گاہک کوئی نہیں، ذمہ دار اپنا رونا پیا روندا ہے،
کسان اپنا رونا روندے، تاجر اپنا رونا پہ روندے، مزدور اپنا رونا پہ روندے، مالک اپنے رونے پہ روندے نے۔ ہر آدمی جناب علی جس آدمی نو بھی پوچھو پریشان ہی پریشان نظر آ رہے ہیں۔ میرے بھائیو دوستو بزرگو، یہ پریشانی کیوں ساڈے اتے مسلط ہوئی؟ ہن دو راستے، ایک تا ایک کہ جناب علی آدمی مطمئن خود ہو جاوے اور یہ سارا الزام حکمرانہ دے اتے انہاں نو کوس کے تے جناب علی بولیا، احتجاج کیتا، بل ساڑھے شام نو گھر آ گیا، اپنی زندگی دے اندر ذرہ برابر بھی ٹس تو مس نہیں ہویا، پھر صبح اٹھی، پھر احتجاج کیتا، پھر شور کیتا، کرن تو بعد شام نو پھر اپنے گھر آ گیا، اپنی زندگی جیویں ہے سی اوویں دی اوویں انہوں تبدیل کرن دی کوشش نہیں کیتی۔ قرآن کہہ رہے ہیں کہ میں حالات جڑے تواڈے اتے نازل کردا ہے، اے حالات جیویں دے دنیا دے اتوں اعمال آسمان دی طرف جاندے نے، اللہ فرمایا میں اس طرح دے حالات دنیا دے اتے مسلط کر دینا۔ اے حالات جڑے ساڈے اتے آ رہے نے، اگر عمومی طور تے ہر بندہ ویکھے اور باہر دیکھن دی ضرورت نہیں، اپنے گریبان نو دیکھے، اپنے گھر دی چار دیواری نو دیکھے، اپنے گھر دی چار دیواری نو دیکھ کے اللہ دی ذات فرماندے نے کہ دنیا آلیو او میرے بندیو، اگر تھوڑے حالات، اگر تھوڑے معاملات میں رب نال ٹھیک ہو گئے تے میں تھوڑے معاملات آپس وچ بھی ٹھیک کر دیاں گا، اگر تھوڑی میرے نال بگڑ گئی، میرے تے تھوڑے معاملات ٹھیک نہ ہوئے تے پھر یاد رکھو پھر تھوڑے آپس دے معاملات بھی ٹھیک ہو سکدے نہیں ہو سکدے۔ ہن اجتماعی طور تے عمومی طور تے ہر بندہ یہ دیکھے کیا میرے رب نال معاملات ٹھیک نے؟ کیا میرے نبی نال معاملات ٹھیک نے؟ اگر تا میرے معاملات میرے رب نال ٹھیک نے، پھر ہو نہیں سکتا کہ دے معاملات دنیا والے نال ٹھیک نہ ہوئے۔ اگر خدا نال ٹھیک معاملات نہیں اور بندہ تسی آکھو بڑا سکون وچے، اے ہو نہیں سکتا، کیونکہ مسلمان دا رب نال تعلق جڑے گا تے سکون آلہ ہے، اگر رب نال تعلق کٹ گئے ایدی زندگی میں چین نہیں آ سکتا۔ ہاں پھر دوسری صورت ہے کہ بندہ کافر ہوئے، کافر ہو کے وہ دے حالات ٹھیک ہو سکتے، کیونکہ اللہ دے نبی نے کہا الدنیا سجن المؤمن با جنت الکافر، کہ دنیا ایمان والے واسطے قید خانہ ہے تے کافر واسطے کی ہے جی؟ کافر واسطے جنت ہے، کیونکہ ایمان والے نو اوتھے جنت ملے گی، اوتھے کافر واسطے قید خانہ جہنم ہوئے گی۔ میرے بھائیو دوستو بزرگوں، قرآن نے واضح طور تے اعلان کر دیتا، فرمایا ما اصابکم من مصیبت، اے حکمرانہ دا معاملہ اللہ نال بڑا سخت ہوئے گا، کیونکہ انہوں نے حساب دینے جتنی جس کو حیثیت ہے، جتھے تک اختیار ہے انہیں اتھے تک دا حساب دینا ہے۔ کوئی گھر دا سربراہ او دے کول پوچھ گھر دی ہوئے گی، کوئی محلے دا وڈیرا ہے او دے کول پوچھ محلے دی ہوئے گی، کوئی پنڈ دا وڈیرا ہے او دے کول پوچھ پنڈ دی ہوئے گی، کوئی شہر دا وڈیرا ہے او دے کول پوچھ شہر دی ہوئے گی، تے جیڑا ایک ملک دے اتے حکمران ہے او دے کول پوچھ پورے ملک دی ہوئے گی۔ یہ انج نہیں کہ بس کرسی تے آیا 4 دن عیاشی کی تھی، عیاشی کر کے پھر چلے گئے۔ یہ دنیا بڑی، یہ دنیا دار العمل ہے، اگے دار الجزا ہونا لے، اوتے حساب تا پھر انج دینا ہے کہ عمر جیسا انسان کہہ رہے کہ دریائے فرات دے کنارے کتا بھی بکھا مر گیا ہے، پوچھ عمر کو ہوئے گی، عمر کو پوچھا جائے گا۔ میرے بھائیو دوستو بزرگوں، اپنی جگہ تے انہاں دا حساب اللہ دی ذات لے گی اپنی جگہ تے، لیکن میرے بھائیو دوستو بزرگوں، میرے تیرے حالات ٹھیک حکمرانہ دے ہون دی وجہ تو نہیں ہونے۔ اے حکمران چلے جان کوئی ہور آ جائے، اور چلا جائے ہور آ جان، جتنی دیر تک عمومی طور تے میں تا توں ٹھیک نہیں ہونا، اتنی دیر تک میرے تیرے حالات ٹھیک نہیں ہو سکتے، کیونکہ رب دا تعلق حکمرانہ نال نہیں، رب دا تعلق دولت تے مال نال نہیں، رب دا تعلق اپنے بندیاں دے نال ہے۔ فرمایا جیویں دے تسی عمل کرنے نے
میں اوویں دے تھوڑے اتے حالات پیدا کر دینے. اگر عمومی طور تے تسی ٹھیک ہو جاؤ تے تھوڑے اتے نیک حکمران آ جان گے. اگر تسی ٹھیک نہ ہوئے حکمران نیک بھی آ جائے. اول تے نیک پھر آ نہیں سکتا جدو عمل ساڈے ٹھیک نہ ہوئے. اور کسے دے آن نال حالات ٹھیک نہیں ہونے. میرے بھائیو دوستو بزرگو گل ذہن وچ بٹھاؤ, اپنے ذہن وچ گل بٹھا لو. اگر اسی آپ ٹھیک ہو جاویے, عوام ٹھیک ہو جائے, حکمران فرعون بھی ہوئے, اگیوں رعایا ٹھیک ہو جائے پاویں تھوڑی بھی ہوئے, اللہ دے سامنے فرعون نو پانی وچ غرق کر کے دکھا دیندے. حکمران فرعون آ جائے, حکمران قارون آ جائے, حکمران نمرود آ جائے. نمرود کافر تے ظالم بادشاہ, لیکن جدو نبی موسیٰ علیہ السلام آئے نے, جناب علی حضرت ابراہیم علیہ السلام آئے نے, تو میرے بھائیو دوستو بزرگوں پہ اللہ دی ذات نے کس طرح نمرود نو تخت تے بٹھا کے ذلیل کروایا نہیں کروایا. انہیں تختی لا کے لکھی ہوئی سی کہ جیڑا بندہ میرے کول کوئی حاجت لے کے آوے پہلے مینوں سجدہ کرے پھر میرے اگے کوئی حاجت رکھے. جدوں اللہ دی ذات دی پکڑ آئی, لنگڑا مچھر گیا نک دے ذریعے سر دے اتے دماغ تے جا کے بیٹھیا. اتھے بیٹھ کے جدوں اس ڈانس کیتا تے نمرود نو پھر پئی اپنی, انہیں تختی ہٹا کے اتنے لکھ دیتا ہے بھی جینے حاجت میرے کول کوئی حاجت منگنی ہے, کوئی میرے کول کوئی مسئلہ کوئی تکلیف دسنی ہے, پہلے آ کے میرے سر وچ چھتر مارے تا میرے کے حاجت رکھے. لوکی چھتر مار دے سی, مچھر بیٹھ جاندا سی, چھتر ہٹ دے سی اور ڈانس شروع کر دیندا سی تکلیف دے اندر. اگر یہ رعایا ٹھیک ہو جائے, عوام ٹھیک ہو جائے, میرے بھائیو دوستو بزرگو اللہ حالات ٹھیک کر دیندے نے. ورنہ میرے بھائیو دوستو بزرگو اگر اپنے حالات ٹھیک نہ کیتے, اپنے آپ دے رب نال تعلق ٹھیک نہ تسی کیتا, اپنے نبی نال اپنا تعلق ٹھیک نہ کیتا, اے حالات دن بدن بدتر تو بدتر آندے جان گے. میرے نبی نے فرمایا پھر ایسا زمانہ بھی آئے گا کہ لوگ اپنے گھر چوں نکل گئے قبرستان جان گے, قبر دے اتے لیٹ کے آکھن گے کاش تیری جگہ دے اتے میں دفن ہوندا, آج دنیا دی مصیبتاں تکلیفاں مینوں دیکھنیاں نہ پیندیاں. اے حالات ہون والے نے. میرے نبی دی زبان چ جملے نکلے نے, حضور نے فرمایا اس طرح دے حالات آ جان گے, لوگ قبرستان جا کے قبراں تے لیٹن گے کہ کاش تھوڑی جگہ تے اسی ہوندے, اسی چلے جاندے, بچ جاندے. لیکن میرے بھائیو دوستو بزرگو بچنا بھی تا ہی ہے جے عمل ٹھیک ہوئے, ورنہ اگے اس تو بھی زیادہ حالات خراب ہوں. اگر حالات دنیا اچھی گزاری ہوئی تا اگے بچاں گے, ورنہ میرے بھائیو اگلے حالات اس تو بھی زیادہ خراب. ایتھے تو کچھ بجلی ہوندی ہے, اتھے تو بجلی کوئی نہیں. ایتھے تے ہوا گزارن واسطے کوئی راستے موجود نے, اتھے کنگلی دے برابر بھی سوراخ قبر وچ کوئی نہیں. حالات کس طرح دے ہو جان گے. اللہ دے نبی قبرستان کھڑے نے تے جلدی جلدی پیچھے ہٹے, فرمایا پیچھے ہٹ جاؤ لوگوں, یہ پہلی منزل ہے, اس منزل نو اچھا بنا لیو, ورنہ حالات بڑے سخت ہونے والے نے. میرے بھائیو دوستو بزرگو میرا نبی فرما رہے اج ضرورت اس بات دیئے اسی اپنا تعلق رب نال ٹھیک کر لئیے, اپنا تعلق نبی نال ٹھیک کر لئیے. جتنی آج جناب علی آواز اٹھائی جاندی بھی نکلو انہاں کے رو, انہاں نو تیرے رون دی کوئی پرواہ نہیں. اے لوگ درندے بن چکے نے, اے لوگ درندہ صفتیں بن چکے ہیں. انہوں نے اپنی کرسیاں دی لالچ ہے, کرسی تو علاوہ انہوں نے کوئی چیز نظر نہیں آتی. جو انہوں دے سامنے رونا ہے اتنی آواز اگر یہ پھیلائی جائے, لوگوں آ جاؤ رب دے دروازے تے آ جاؤ, لوگوں آ جاؤ مسجد دی طرف آ جاؤ, آ جاؤ جمع ہو جاؤ مسجد دے اندر, 5 وقت دی نماز شروع کر دو. اللہ دے سامنے پھر گڑ گڑانا شروع کر دیتا جائے, اللہ دے سامنے رونا شروع کر دیا جائے. انہاں لوگاں دی زندگی موت کے دے ہاتھے چھے, بولو میری تیری زندگی موت کے دے ہاتھے چھے, اللہ دے ہاتھے چھے, دل اللہ دے قبضے دے اندر ہے. تو لہٰذا انہاں دے سامنے رون دی بجائے اللہ دے سامنے رویا جائے. انہاں دے رون دے سامنے لوگ روندے نے, لوگ ہس ہس کے سوندے نے, لوگ اتنے پریشان ہو چکے نے.
حالات اس طرح نازک ہو چکے نے میرے بھائیوں دوستو بزرگوں گر گر دی حیثیت تھی پھر جناب علی لوگ خودکشیاں تے مجبور خودکشیاں کردے پے نے یاد رکھو مسئلہ بھی حل کردہ جاما خودکشی کرنا حرام ہے اپنی جان نو ضائع کر دینا حرام ہے یہ میڈیا نے اس طرح کر کے جناب علی خودکشیاں دکھا کے لوگوں دے حوصلے بڑھا دیتے ہیں خودکشیاں دے لوگ دیکھتے ہیں خودکشیاں شروع کر دیتیاں میرے نبی نے فرمایا اے جان میری تیری نہیں اللہ دی امانت ہے جسم اللہ دی امانت ہے اللہ نے میں تینوں امانت دیتا ہے اینو ختم کرن دا اختیار تیرے کل کوئی نہیں اے ختم اللہ دی ذات کرے او دے کل اختیار ہے بنایا بھی اس سے اینو ڈانا بھی اس سے ختم بھی اینو اس سے ذات نے کرنے خودکشی حرام ہے میرے بھائیو اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ خودکشی کر دے فرمایا پھر قیامت تو بعد جہنم دے اندر بھی اس سے طرح سزا پوندا رہے گا سزا ملتی رہے گی اس سے طرح انہوں بار بار اپنی جان نو ختم کرے گا دنیا تو تنگ آ کے مر جاندے ہو بھی تاکہ سکون مل جائے اب تو تنگ آ کے کہتے ہو کہ مر جائیں ہم ارے مر کر بھی نہ چین آیا تو کہاں جائیں گے ہم اگلا معاملہ اس تو بڑا سخت ہے میرے بھائیو اگلی گاٹی اس تو بڑی سخت ہے اس واسطے اس چیز نو پرموٹ نہ کیتا کرو اس چیز دا رد کیتا کرو اور اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا خودکشی حرام موت مرے گا جنہا خودکشی دی موت مرد ہے فقہا نے مسئلہ لکھے علاقے دے اندر کوئی عالم ہے علاقے دے اندر کوئی بڑا ہے جدہ علاقے دے اندر چل دے اور بزرگ ہے فرمایا ایسے آدمی دا جنازہ بھی نہ پڑے اس واسطے لوگوں نے عبرت حاصل ہوئے کہ تے جناب علی حرام دی موت مرے تے جنازہ مولی صاحب نہیں پڑھیا ایدہ جنازہ فلاں بزرگ نہیں پڑھیا تاکہ لوگوں نے اس پر عبرت حاصل ہو جاوے اس واسطے میرے بھائیو دوست بزرگو حالات اللہ دی طرف ہوندے نے اللہ دے سامنے رکھو اللہ دے سامنے گڑ گڑاؤ اللہ دے سامنے معافی منگو لیکن میرے بھائیو میں گل شروع سے کردہ پیا سی قصور حکمرانہ دا ضرور ہے لیکن حکمرانہ تو پہلے میرا تیرا قصور بھی ہے کہ جناب علی میں اپنے رب نہ کے میں بگاڑی کیا کی خیال ہے میں انصاف دے مطابق زندگی گزاردہ پہ ہے حکمران عدل و انصاف نہیں کر دے حکمران دیندار کوئی نہیں کیا میں دیندار دے مطابق اللہ رسول دے حکمہ سنت دے مطابق زندگی گزاردہ پہ ہے صبح تو شام تک میری زندگی کے دے طریقے دے مطابق گزر دیئے میرے جناب علی لین دین میرے معاملات کس طرح گزر دے پہ نے حکمران کو پورا ملک ہے تیرے کو 5 مرلے دا پلاٹ ہے تیرے کو 10 مرلے دا پلاٹ ہے تو 10 مرلے دے اندر مدینے دی ریاست نہیں بنا سکیا تو 5 مرلے دے پلاٹ اندر مدینے دی ریاست نہیں بنا سکیا تیرے کو پوچھ تیری اولاد دی ہوئے گی حدیث چاہتا ہے قیامت اللہ سوال ہونگے مال کتوں کمایا سی کتنے خرچ کر کے آیا اولاد دیتی سی کس راستے دے لا کے آیا پھر جناب علی تینوں جوانی دیتی سی 10 جوانی کتنے لا کے آیا یہ جب سوال جواب میرے تیرے کل بھی ہونگے کیا میں نے اپنے گھر دی 4 دیواری دے اندر پورا دین نافذ کر دیتے جی مندی نہیں اولاد گھر والے مندے نہیں چلو نہیں مندے سر دے والا تو لے کے پیران دے ناخنہ تک میں اپنے اتے مدینے دی ریاست بنا لی ہے کیا میں اپنے وجود دے اتے پیغمبر دی سیرت صورت اپنا لی ہے اگر میرے بھائیو دوست بزرگوں یہ نہیں بن دی پئی پھر میرے بھائیو ایک خیال چھڑ دیو کہ یہ لوگ حکمران تھوڑی حالات نو ٹھیک کرنگے نہیں کر سکتے اس زیارت دن بدن بدتر تو بدتر حکمران تھوڑے اتے مسلط کیتے جان گے بدتر تو بدتر زمانہ تھوڑے اتے آئے گا جدو عوام رعایا ایسی ایماندار بن جائے کہ رات نو گشت کرنے واسطے عمر فاروق جیسا انسان نکلے تے ماں پتر دین واکھے بھی دودھ وچ پانی پا اسا کیا اماں عمر منع کیتے دودھ وچ پانی نہیں پونا اسا کیا عمر نہیں دیکھدا انہیں کیا عمر نہ دیکھے عمر دا خدا تو دیکھدا پہ جدو اس طرح دی رعایا ہو جائے گی پھر حکمران فاروق اعظم جیسے آؤں گے عمر جیسا حکمران پھر آئے گا کہ شاہ روم دا قاصد آیا روم دے بادشاہ نے قاصد بھیجیا مدینے دے اندر آیا آ کے پوچھے امیر المومنین نو ملنا چاہوں میں
لوگوں نے دسیا امیر المومنین 22 لاکھ مربع میل دا حکمران، 22 لاکھ مربع میل تے حکمران نہیں کرنا لا۔ فرمایا جاؤ باہر چلے جاؤ، مدینے تو باہر جنگل دے اندر بیت المال دے اٹھ چلا رہے ہیں فاروق اعظم، بیت المال دے اٹھ چلا رہے ہیں وقت دا حکمران، 22 لاکھ مربع میل دا حکمران۔ حیران ہویا ہے کہ وقت دا حکمران، وقت دا بادشاہ اٹھ چلا رہے، جدو گیا جا کے دیکھیا اٹھ چڑھ دے پینے تے عمر نے سر دے تھلے پتھر رکھیا ہویا تے آرام نہ سو رہے ہیں، بے فکر ہو کے ستا پئے۔ قاصد آیا، قاصد نے آ کے فاروق اعظم اٹھایا، عمر زمین دے اتے پتھر سر دے تھلے رکھ کے بڑی آرام نال ستا پئے۔ فرمایا عمر میں سمجھ گیا تو دنیا دے اتے انصاف قائم کر دیتا ہے تے تینوں نیند پتھر دے اتے بھی آ گئی۔ ساڈے حکمرانوں نے انصاف عدل نہیں قائم کیتا، انہاں نوں نرم گدیاں دے اتے بھی نیند نہیں ہوندی۔ میرے بھائیو دوستو بزرگو، جتنی دیر تک تھلے تو لے کے اتے تک لوگ سدھے نہیں ہوندے، اتنی دیر تک میرے ملک دے حالات ٹھیک نہیں ہوندے۔ سوچو تو سی اس ملک نو کس وجہ تو بنایا سی؟ اس ملک نو بنایا گیا سی مقصد کی سی؟ کلمے دی بنیاد تے بنایا گیا، ورنہ جڑے کام اسی اج مسلمان کردے پے ہیں یہ تا ہندو ساڈے نوں بہتر کردے سی، انہاں نال کٹھے سی، ٹھیک سی، سکھاں نال پہ ٹھیک سی۔ الگ ہون دا مقصد کی سی؟ تاکہ اسی آزادی نال اپنی عبادت کر سکیے، رسول اللہ دی سیرت صورت نو اپنا سکیے، ورنہ چوری کرن تو کون روکدا سی، دھوکھا دین تو کون روکدا سی، فراڈ کرن تو کون روکدا سی، ناپ تول کمی کرن کون روکدا سی؟ کیا یہ مسلمان نہیں ہے؟ کس چیز دی اج مسلمان کافر نو دعوت دے؟ اخلاق ساڈے کوئی نہیں، انہیں اخلاق دی دعوت دینی ہے تے کافراں دے ساڈے نال چنگے نے۔ معاملات دی دعوت دینی ہے کہ معاملات ٹھیک کرو تے معاملات کافر دے ساڈے نال ٹھیک ہے۔ لین دین دے اتے دعوت دینی ہے، لین دین ٹھیک کرو، کافر دا لین دین ساڈے تو بہتر ہے۔ کس چیز دی دعوت اج دا مسلمان کافر نو دے گا؟ میرے بھائیو اسی بازار دیکھیے، ساڈے بازاراں دے اندر کوئی نبی دی سیرت، نبی دی صورت نظر آندی ہے؟ زمیندارہ کر دے، زمیندارہ زمین تو جناب علی پھل لین تو بعد، فصل کٹن تو بعد کیا وہ فصل نو نبی دی سنت دے مطابق استعمال کر دے؟ او دے تو پورا عشر دین دے، پوری زکات دتی جاندی مال دے اتے۔ آج اگر کوئی صحابی اس بازار دے اندر اٹھ کے آ جائے، وہ پوچھے آ کے بازار کینہ دے، کوئی آکھے جی مسلمانہ دا بازار ہے، صحابی مان لے گا بھی مسلمانہ دا بازار ہے؟ بولو، انہوں دا مدینے دا بازار ویکھیا سی، نبی دے دور وچ دیکھیا سی، وہ بازار دیکھے کہ دکاندار دکان کھولی، سودا بیچی ہے، شٹر تھلے گاہک آیا بھی مینوں چیز دے، اسا کیا آج دے دن دی میری روزی پوری ہو گئی ہے، سامنے والا بھائی میرا صبح دا بیٹھا دے کول گاہک کوئی نہیں، او دے کول سودا لے، میں دکان بند کر کے مسجد جا رہے ہیں۔ یہ تصور سی اس تے مدینے دی ریاست دا۔ میرے بھائیو دوستو بزرگو، اج اسی اپنے حالات نو روئیے، اسی خود اپنے پیراں تے کلہاڑی ماریے، اسی نبی دی سیرت نو چھڑ دیتا، نبی دی صورت نو چھڑ دیتا۔ آج بھی اجتماعی طور تے اگر امت توبہ کر لے، اللہ کا قرآن کہہ رہا ہے جدو ادھر سے تھوڑے اتے حالات آ جان پھر کی کرنے؟ جدو حالات تھوڑے اتے آ جان ہر طرف مصیبت ہی مصیبت۔ اچھا حکمرانہ نے جناب ساڈے اتے مہنگائی کر دیتی، حالات اس خراب کر دیتے، اتنی بیماریاں بھی حکمرانہ دیتی ہیں۔ یہ بیماریاں کیوں اتنی آ گئی ہیں؟ اتنی زیادہ بیماریاں، ہر تیسرا ہر دوسرا بندہ بیمار، بلکہ ان کا جس بندے نے اپنے آپ کو چیک نہیں کرایا وہ ٹھیک ہے، جس چیک کرایا وہ بیمار ہے۔ اللہ کے نبی نے فرمایا زمانہ آ جائے گا بیماریاں عام ہو جان گیاں، لوگ پریشان ہون گے اور گھبرالے نو آکھن گے تسی ساڈے تو بہتر ہو، ساڈے تو پہلے چلے گئے، کاش تھوڑی جگہ تے سی ہوندے۔ فرمایا جدوں یہ حالات تھوڑے اوتے آ جان پھر کی کرنا ہے؟ ففروا الی اللہ، پھر دوڑ لا دے اللہ دی طرف، اللہ دی طرف رجوع کر لینا، اللہ دے سامنے آ کے گڑ گڑا لینا، معافی مانگ لینا۔ پھر کی کہاں گا؟ فرمایا میں تھوڑے حالات درست کر کے رکھ دیاں گا، میں حالات تھوڑے ٹھیک کر دیاں گا۔ اتنے لوگ جمعے دی 7 دن بعد جمعہ پڑھیا، بعد چھٹی پورا ہفتہ ٹھیک ہے۔ میرے بھائیو آج جڑی بجلی استعمال کیتی ہے، یہ بل اتنا مہنگا آ گیا، پریشان ہو گئے۔
کل قیامت دا دن اللہ پوچھے آنکھ اتنی استعمال کیتی ہے دا بل بھی ادا کر، دل اتنی دیر استعمال کیتے دا بل ادا کر، تینوں میں زندگی دیتی سی اتنی زندگی استعمال کیتی ہے دا بل ادا کر، او دا بل کی ہوئے گا؟ نیک اعمال ہوں گے۔ اس آنکھ دا بل ادا کرو گے؟ کر سکتے ہو؟ زبان دیتی سی دا بل ادا کرو۔ اسی 7 دن بعد نماز جمعے دی پڑھی، بس 7 دن چھٹی، کوئی فکر کوئی فکر۔ میرے بھائیو دوستو بزرگو، ایک ایک خدا دی ایک ایک نعمت دا شکر ادا نہیں کر سکتے، ایک ایک نعمت دا شکر ادا نہیں کر سکتے۔ جہدے کول اکھ کوئی نہیں، جا کے پوچھو جا کے کتنے مہنگے لینز پوائے جان، جو کچھ کیتا جاندہ اکھ نال، پھر بھی اکھ پہلے ارگی نہیں ملتی۔ دل دے اندر سٹڈ پائے جاندے نے، وال پائے جاندے نے، پھر بھی پہلے والی گل کوئی نہیں۔ کتنے لکھاں روپے لائے جاندے نے، میرے بھائیو دوست بزرگوں پہلے والی گل کوئی نہیں۔ اللہ دی ذات نے مینوں تینوں صحت دیتی ہے، صحت نو غنیمت سمجھ لا، بیماری تو پہلے پہلے۔ اللہ دی ذات فرما رہی جدوں حالات تھوڑے اتنے آ جان پھر کی کرنا ہے؟ ففروا الی اللہ، پھر اللہ دی طرف دوڑ لا دینا۔ دنیا داراں دے دروازے تے نہ جانا، حکمراناں دے دروازے تے نہ جانا، کچھ نہیں کر سکتے، کچھ نہیں کر سکتے۔ اللہ دا غیر، اللہ تو بغیر کچھ نہیں کر سکتا، اور اللہ اپنے بغیر، غیر تو بغیر سب کچھ کر دے۔ تو میرے بھائیو دوست بزرگوں، مسجداں نو آباد کر لو، مسجداں نو آباد کر کے خدا دے سامنے درنا دیو، اللہ دے سامنے درنا دو۔ اللہ سی اپنے پیراں تے آپ کلہاڑی ماریے، اسی آپ اپنے پیراں تے کلہاڑی ماریے۔ آج جناب علی ساڈے اتے حالات مسلط کر دیتے گئے۔ فرمایا ففروا الی اللہ، میری طرف آ جاؤ، پھر میں کی کراں گا؟ فرمایا میں تھوڑے حالات ٹھیک کر دیاں گا۔ کس طرح؟ حضرت یونس علیہ السلام نے قرآن کہہ رہے سورہ یونس علیہ السلام نے قوم نو تبلیغ کی تھی، سمجھایا، قوم نہ منی، تو یونس علیہ السلام نے فرمایا 3 دن دی تھوڑے کول مہلت ہے، توبہ کر لو، معافی مانگ لو، 3 دن تو بعد تھوڑے اتے عذاب آئے گا۔ قوم نے مذاق سمجھیا، قوم نے فرمایا ایویں گل کردا پے۔ 3 دن گزرے، 3 دن گزرنے تو بعد آسمان تے کالا بدل آ گیا، اتنا گہرا بدل کہ دن رات تبدیل ہو گیا۔ قوم دے اندر کچھ لوگ سمجھدار ہونا سمجھے ہونا کہ وقت دا نبی جھوٹ نہیں بولیا کردا، وقت دا نبی جدوں بول دے سچ بول دے، او دی زبان تے جھوٹ نہیں ہوندا ہے۔ جڑا جھوٹ بولے او قادیان دا کانا تا ہو سکدا ہے، اللہ دا نبی نہیں ہو سکدا، او نبی نہیں ہو سکدا۔ نبی دی زبان تے جھوٹ آ نہیں سکدا۔ کیوں؟ نبی اپنی مرضی نال بول دے نہیں، نبی ادو بول دے جدوں رب بلائے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ قوم نے آکھیا جلدی کرو، تلاش کرو نبی یونس نو۔ تلاش کیتا، حضرت یونس علیہ السلام بستی تو نکل چکے نے، چلے جا چکے نے۔ بہت تلاش کیتا، نبی یونس نہ ملے۔ قوم نے سارے نو اعلان کیتا، بڑے لوگوں نے سارے کٹھے ہو جاؤ، یونس نہیں ملدا پیا، یونس دا خدا تا اج بھی موجود ہے، یونس دا خدا تا ساڈے کول دیکھدا پیا، سارے اکٹھے ہو جاؤ۔ روایات چاہندے ہیں، مفسرین نے لکھے، تفسیرات لکھے، یونس علیہ السلام دی قوم نے گھر وچ نہ کوئی بچہ چھوڑیا، نہ کوئی بچی چھوڑی، عورتاں سمیت، بچیاں سمیت، بوڑھیاں سمیت سارے نو لے کے میدان تے جمع ہو گئے۔ عورتاں نے اپنے بچے دودھ پیندے زمین تے رکھ کے ہاتھ اٹھا لے، اللہ معاف کر دے، اللہ معاف کر دے۔ بچے تڑپ دے پینے، ماما بچیاں دی پرواہ نہ کیتی، جی میں روئے گریہ زاری کیتی۔ اللہ دی ذات نے عذاب دور کر دیتا، عذاب دور کر دیتا۔ دوستو اللہ فیصلہ کر چکے اسی عذاب دا، نبی یونس اعلان کر چکے کہ 3 دن تو بعد عذاب آئے گا۔ لیکن میرے بھائیو دوستو بزرگوں، قوم روئی، سچی تے پکی توبہ کی تھی، اللہ دی ذات نے عذاب دور کر دیتا۔ میرے بھائیو دوستو بزرگوں، نبی موسیٰ علیہ السلام کو قوم آئی، بارش نہیں ہو رہی، ساری قوم دعا منگی، اللہ فرمایا موسیٰ تیری قوم ایک بندہ ہو جیا جدی وجہ تو میں بارش نازل نہیں کردا پیا، بڑا گناہگار۔ اس بندے توبہ کی تھی، اللہ بارش نازل کر دیتی، نہ ہاتھ اٹھائے، دل وچ توبہ کی تھی، اللہ بارش نازل کر دیتی۔ قوم آکے نبی موسیٰ تو آکے ایسی بندہ اٹھے تے بارش ہونی، بندہ اٹھیا کوئی نہیں، بارش آ گئی۔
اللہ دی ذات نے فرمایا اس بندے نے میرے نال صلح کر لی ہے، اج موقع ہے، اج رب نال صلح کر لو، اللہ دے سامنے گڑ گڑاؤ اور روو آ کے، جی میں جمعے دے دن مسجد بری ہوندی ہے، 5 نمازاں تے مسجد بری ہوے۔ اگر تھوڑے حالات تھوڑے معاملات خدا نال ٹھیک نہ ہوئے، اللہ کہندے نے پھر تھوڑے آپس معاملات ٹھیک نہیں ہو سکتے۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا زمانہ ہے، ایک کوئی تالاب دے اتے جناب علی بکری کھڑی ہے، شیر کھڑا ہے، بیڑ کھڑی ہے، بیڑیا کھڑا پانی پی رہے ہیں۔ لوگ آکھے کی جادو کر دیتے ہیں عمر بن عبدالعزیز، کی جادو کیتے ہیں جانوراں دے اتے؟ فرمایا جادو میں کچھ نہیں کیتا، میں اپنا معاملہ رب نال صلح، میں اپنے رب نال صلح کر لی ہے، انہوں نے آپس وچ صلح کر لی ہے۔ تو میرے بھائیو دوست بزرگ، حدیث مبارک ہے، اگر تھوڑا آسمان والے نال تعلق خراب ہو گیا، دنیا چ کدی تسی سکھ دا ساہ نہیں لے سکتے، کدی چین دا ساہ نہیں لے سکتے۔ اپنے رب نال اپنا معاملہ ٹھیک کر لو، اللہ خود بخود تھوڑے اتنے کوئی نیک حکمران نازل کر دے گا۔ عمل ساڈے انج دے ہوئے، رشوت خور رشوت نہ چھڈے، سود خور سود نہ چھڈے، جھوٹ بولنا والا جھوٹ نہ چھڈے، غیبت کرنا والا غیبت نہ چھڈے، فراڈ کرنا والا فراڈ نہ چھڈے، چور چوری نہ چھڈے، اور خودکشیاں کیتیاں جان جنہوں نبی حرام کہہ رہے کہ خودکشی حرام، اگر کوئی حرام موت مر دے، نبی نے فرمایا علم والا بندہ اہل علاقے دے اندر با وقار با اثر بندہ او دا جنازہ نہ پڑھو تاکہ لوکاں تے عبرت حاصل ہو جاوے۔ جدوں یہ حالات ساڈے اتے ہو جان میرے بھائیو دوستو بزرگوں، پھر خیال کرو کہ رب ساڈے اتے حالات ٹھیک کر دے۔ اے حکمران درندے بن چکے نے، حکمران جناب عالی ای کرسیاں دی لالچ اندر تیرا رونا انہاں دے سامنے کچھ اثر نہیں رکھدا، تیرا گڑ گڑانا، تیرا رونا، گھر چو باہر نکلنا، پھانسی دے پھندے تے لٹک جانا، چیخو پکار کرنا، انہاں تے کچھ اثر نہیں رکھدا۔ اے چیخو پکار کرنی ہے رب دے دروازے تے آ تاکہ رب انہاں نو تباہ و برباد کرے۔ رب دی انہاں دی زندگی موت میرے تیرے ہاتھ وچ نہیں، کدے ہاتھ وچ؟ بولو کدے ہاتھ وچ؟ اللہ دے ہاتھ وچ ہے۔ عوام ٹھیک ہو جائے، رعایا ٹھیک ہو جائے، میرے بھائیو حکمران میں گل کردا پیا فرعون بھی بن جائے، فرعون حکمران ہے، رعایا دے چند بندے اہل توحید بنے نے، چند بندے اللہ بھی منن والے بنے نے، اللہ نے انہوں نے سامنے فرعون نو غرق کر کے دکھایا کہ نہیں دکھایا؟ چند لوگ ایمان والے بنے نے، اللہ نے نمرود نو تباہ کر کے دکھایا کہ نہیں دکھایا؟ تو میرے بھائیو دوستو بزرگو، آؤ رب دے در تے آ جاؤ، اللہ دے سامنے گڑ گڑاؤ، اللہ دے سامنے معافی منگو۔ اج وقت ہے توبہ کرن دا، اج وقت ہے اللہ دے سامنے رون دا۔ ہر بندہ 5 ٹائم دی نماز دی پابندی شروع کرے، ہر بندہ اٹھ دے تہجد دے وقت اٹھ کے اللہ دے سامنے گڑ گڑائے، اللہ نو منا لے، ہر بندہ اپنے رب نال معاملات ٹھیک کر لے۔ خدا دی قسم معاملات رب نال ٹھیک کرن دی دیر تھوڑی ہوئے گی، حالات ٹھیک کر دے گا خدا، اج دیر نہیں لگے گی انشاءاللہ۔ آج آ جاؤ وقت ہے، ورنہ تبصرے کرن دا کوئی فائدہ نہیں، احتجاج کرن دا کوئی فائدہ نہیں۔ اللہ دے سامنے گڑ گڑاؤ، اللہ دے سامنے روو، اللہ کو معافی رنگو۔ قرآن کہہ رہے ما اصابکم من مصیبت فبما ایدیکم، اے جڑے حالات تھوڑے تے آن مصیبت تکلیف ہون تھوڑے اپنے ہتھاں دی وجہ تو ہوندے نے۔ اج حالات اس طرح دے بن چکے نے، ہر آدمی اس طرح دا ظالم بن چکے، مزدور ظالم ہے، جناب علی کام کروانا والے ظالم، اجرت پوری نہیں دے رہا، چیز بیچنے والا ظالم، خریدنے والا ظالم، کوئی رشوت تو بغیر کم نہیں ہو رہا، تھلے تو لے کے اتنے تک حالات۔ رب نال اعلان جنگ کر دے، سود جناب علی کھان والا رب نال اعلان جنگ کر دے، حالات ساڈے ہو چکے نے۔ پھر آکھی ساڈے اتنے خدا رحمت کرے، خدا ساڈے تے برکت کرے، ورنہ حالات اس تو اتنے بدتر ہو جان گے۔ اج 30,000 بل آਉਂਦਾ پہ، ہو سکتا ہے اگلے حالات 60,000 آوے۔ پھر وہ وقت آ جائے گا جہاں میرے نبی نے کیا سی، لوکی قبرستان جا کے قبراں دے اتنے لیٹن گے، لیٹ کے کہیں گے کاش تھوڑی جگہ تے اسی ہوندے، سانو یہ حالات نہ ویکھنے پیندے، سانو یہ پریشانیاں نہ ویکھنیاں پیندیاں۔ اج رب نال صلح کرو، اللہ پاک میرے تھوڑے اتنے حالات بہتر فرم، اللہ پاک ساڈی تھوڑی روزگاری نو اللہ پاک روزگاری دے اندر کشادگی پیدا فرما دے، بے روزگاروں اللہ صحیح روزگار نصیب فرما دے، اللہ ساڈی روزیاں دے اندر برکت عطا فرمائے، اللہ پاک کوئی نیک صالح
ساڈے اتنے حکمران نازل فرما دے. اللہ مینوں تانوں سارے نوں سچی تے پکی توبہ کرن دی توفیق عطا فرمائے. وما علینا البلاغ المبین.